لبیک دے نظریے نندے، لبیک دے سوچ نندے، لبیک دے فکر نندے، لبیک دے عقیدی نندے، لبیک دے امیر المجاہدین دے غیرت قافل دا، لبیک دے ممتاز قادری دے شجاعت قافل دا، لبیک دے صلاح الدین ایوبی تلوار دے، لبیک دے محمود غزنوی للکار دے، لبیک دے سیدنا عمر فاروق دے فکر امین دے، دنیا راجہ مشی منگلاغ مرد کلندر دا سے نظریہ جوڑا کرے دا، دا سے فکر جوڑ دے چھے پزاد دا خدے قسم چھے دا دے مشن پا مقابلہ کے کرسے بسوی عہدہ بسوی پیسے بسوی چھے ٹول دنیا راجہ مشی او دا سروشی آغا مرد کلندر زمان پا اڑان دے دا دے مشن پا مقابلہ کے دا سروزر او دا خور کی متیو برابر دے۔